صلہ رحمی دا پہلا نمبر بڈھے والدین دے. ماں باپ دا خیال کر. اگر تیرے کو باپ پیسے منگتا آندا ابا تو ہن کام ہی پڑھ لیا میرے کو ہی منگی جانا دجے تیرے منڈے نہیں. انہوں پتہ نہیں باپ نو تیرے نال کنا پیار ہے جڑا بار بار تیرے کو ہوندا ہے. تو اللہ دا شکر نہیں ادا کردا. بول دے نہیں. میرے تو چھوٹا ایک میرا بھائی ہے، نام سرور ہے. میں پوری زندگی اپنے چھوٹے بھائی نو والدین نو خرچہ نہیں دین دیتا، پوری زندگی. اور میرے مائی باپ میرے تے راضی گئے نے، والدین میرے تے راضی گئے نے. ماں باپ میرے واسطے، میرے ابو جی بڑیاں دعاواں کر دے سن، بہت زیادہ. امی میرے واسطے بڑیاں دعاواں کر دے سن. ایک میری گل یاد رکھ لو نوجوانوں، والدین دی خدمت کر کے دعاواں لیاں ہون، ماں باپ دے مرن تو بعد بھی جب تک بندہ زندہ رہندا ہے والدین دیاں دعاواں کم کردیاں رہندیاں نے. یہ نہیں کہ باپ نو باپ نہیں سمجھنا، وہ ٹھیک ہے یار ابا جو ہے ہن بہرے جتھے مرضی بہندا ہے ہن اہی کنا کو کریے جنہیں جو گیا کرن تے ڈے. یعنی آوازاری دے اندر آن کے تنگ ہو کے خدمت کر رہی ہے، کوئی خدمت نہیں. راضی ہو کے اپنے باپ دی خدمت کر. نبی علیہ السلام نے فرمایا جڑا والدین دا خدمت گزارے اللہ دی عمر بھی لمبی کر دیندے نے تے رزق بھی اضافہ کر دیندے نے. اور جڑا والدین دا مؤدب ہے او دی دعا اللہ رد نہیں کردے، او مستجاب الدعوات ہے. جڑا والدین دا خدمت گزار ہے او خودی دعا اپنی بڑی قبول ہوندی ہے، او دی دعا کوئی بھی رد نہیں ہوندی. تے جڑا ماں باپ دا گستاخ ہے او دی اپنی دعا تے قبول کے جا رہی، او دے واسطے کوئی ولی بھی دعا کرے پھر بھی او دے واسطے قبول نہیں ہوندی. اویس کرنی نہیں تسا سنیا؟ نبی علیہ السلام نے کی فرمایا سی عمر تو مکے جائے گا تو اتھے کرندہ ویس آئے گا، وہ دے کو دعا کرائیں اللہ او دی دعا رد نہیں کر دے. اللہ رسول دا عمل فرمایا وہ بڑھی ماں دا خدمت گزارے رب او دی دعا رد ہی نہیں کردا. بڑھی ماں دا خدمت گزارے، بڑھی ماں نہ پیار کردہ. آمینہ دے لال دنیا تو چلے گئے، ابو بکر صدیق بھی فوت ہو گئے. حضرت عمر دی خلافت دا دور مکے آیا کرن تو ایک اویس کرنی پوچھیا کرن تو کو قافلہ آیا جی. حضرت عمر گئے اویس کرنی نو لبیا تے جا کے مل دینے تے آندے نے اویس میرے واسطے دعا کر. اویس ہسن لگ پیندا آندا عمر کیویں دیاں گلاں پیا کرنا ہے، ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے پیندا رہے ہیں تے زبان نبوت تو جنت دیاں بشارتاں پاندا رہے ہیں تے تینوں تے نبی نے کعبۃ اللہ دا لڑ نپ کے منگیا سی. نبی نے تینوں منگ کے رب کولوں لیا، تیرا تے مقام ہی بڑا ہے، دعاواں میرے کو کرانا ہے. فرمایا ویس میں دعا آپ نہیں کراندا، میرے محبوب نے فرمایا سی کرن چو ایک قافلہ آئے گا اللہ او دے وچ ایک ویس کرنی ہوئے گا، او دے کو دعا کرائیں. حضرت عمر فرماندے نے میں تے دعا اپنے محبوب دی وجہ تو کروا رہا، اللہ تیری دعا جیڑی ہے موڑ دا ہی نہیں. حضرت اویس نو عمر نے کیا کیا مسلم دی روایت ہے، اے نہیں کیا اویس میرے واسطے مال مانگ، میرے واسطے سونا مانگ، میرے واسطے جاہو جلال مانگ. نہیں، آندے نے اویس میرے واسطے دعا کر کے اللہ عمر دے گناہ معاف کر دے. میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. آئیے ایک وقت آیا ہے حضرت اویس آندے نے محبوب جی ہن ریا نہیں چاہندا، ہن نہیں بچیا جاندا، میرا دل کردا ہے میں آواں تھوڑا چہرہ ویکھاں صحابی رسول بن جاواں. سمانے والیو صحابیت دا منصب بڑا اونچا ہے. عمر نو دی عبادت ایک پلڑے چ آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. عمر نو کنی سی؟ 1780 سال عمر سی حضرت نو دی. 1780 سال دی عبادت ایک پلڑے چ.
تے آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے تو آقا کی فرماندے نے ویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے فرمایا ویس بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی ہن صحابیت دے منصب نالوں ماں دی خدمت نو مقدم رکھیا ہے تڑپے بڑے فرمایا بڈھی ماں دی خدمت کر میرے کو ان دی لوڑ نہیں تیری میری ملاقات جنت دے دروازے تے ہوئے گی تے اج ماں کتے رول ڈئی ہے پتر ہری کتے نے ماں نو پوچھ دے ہی نہیں نہ پیو نو پوچھ دے جس ماں باپ نے پالیا وہی ساڈے واسطے وزن بن جاندا ہے وہ باپ ہی سانو چنگا نہیں لگتا کوئی شاد و ناظر ہوئے گا اگلے دن ایک بندہ ملیا سانو ملتان وہ کہنے لگا جی میرے ابو جی بیمار نے تے میں ہی انہاں نو سامنا پیا کافی سالاں تو میں اور کوئی کاروبار نہیں کردا سوائے ابا جی نو سامن تے میں گھر دا اے جی زمین ہے تے بس او دا ٹھیکا شیکا بھی آ جاندا ہے تے مرتضی کہنے لگا بھائی مرزا کی زمین کنی کو ہے تو وہ کو پتہ ہے کہ جواب دیتا انہیں کہا جی باپ دے ادب احترام چاہاں آج تک پوچھے ہی نہیں ابا جی زمین کنی ہے ادب احترام دے اندر آسا پوچھیا ہی نہیں ابا جی زمین کنی ہے وہ ایسے ایسے مؤدب بھی ہے جی تے ایسے ایسے بے ادب تے بے شرم تے بے حیا بھی ہے نے کہ جڑے پیو نو لمیا پا کے مارن ڈے نے ٹھڈیاں نا بھی تو فلانا پلاٹ کیوں نہیں دیندا فلانی جائیداد کیوں نہیں دیندا ایسے ایسے بد نصیب بھی ہے لیکن یاد رکھو دنیا دے اندر دنیا دا واحد گناہ والدین دی گستاخی جدی سزا دنیا چ بھی ملتی ہے اگے تو ملنی ہے جس طرح مشرک نو معافی نہیں اللہ دی عدالت جس طرح والدین دے گستاخ نو بھی معافی نہیں قرآن دے اندر 5 مقام نے جتھے اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لا تعبدون الا الله وبالوالدين احسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا قل تعالوا اتلوا ما حرم ربكم عليكم الا تشركوا به شيئا وبالوالدين احسانا ان اشكر لي ولوالديك او میرے بندے میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر ساڈے معاشرے دا المیہ بن چکیا ہے جدوں دے کنجراں دے ڈرامے آئے نے یہ کنجراں دے ڈرامے ویکھ ویکھ کے نہ کسی دی بہن چھڑ دے نے ماں چھڑ دے نے نہ باپ چھڑ دے نے کوئی عزت نفسانی مجروح کر دے نے انہاں نو دیکھ دیکھ کے ساڈی نوجوان نسل دا جنازہ نکل چکیا ہے اگر چاہنے دنیا چ کامیابی تے ماں دی دعاواں لیا کر باپ دی جڑی دعا ہے نا نبی پاک نے فرمایا رد ہوندی نہیں ماں دی دعا دے متعلق نہیں آیا باپ دی دعا دے متعلق ہے کئی مولویوں نے ماں ماں کر کر کے نا پیواں نو جی پہلی نکرے لائی چھڑیا وہ ماں ہی کر دے رہے ماں دا مقام زیادہ ابے نو پوچھتے ہی نہیں بھئی ابا ہے تو ماں بنی ہے جی ابا نہ ہوندا تے ماں بننی سی اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے باپ زمین تے راضی ہے تے اللہ راضی ہے حدیث ہے باپ دی دعا اولاد دے حق چ قبول ہوندی ہے رد نہیں ہوندی حدیث ہے تسی باپ نو وبالوالدین والدین دا لفظ ہے کلی اماں دا لفظ نہیں آیا والدین بندا ہی ماں تے باپ نے ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری